سبز گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے، سبز گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے، بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے، کبھی جب طیبہ ہوگا، کبھی جب طیبہ جاؤ گے تو آنا بھول جاؤ گے، بیت اللہ جو دیکھو گے تم آنا بھول جاؤ گے، تمہارے سامنے ہوگا کبھی جب گنبد خضرا، تمہارے سامنے ہوگا کبھی جب پیارا سا کعبہ، نظر جم جائے گی اس پر، نظر جم جائے گی اس پر، ہٹانا بھول جاؤ گے، کبھی جب طیبہ جاؤ گے تو آنا بھول جاؤ گے، بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا،
يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني فضلا رب زدني أملا. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما. सब्ज़ गुंबद जो देखोगे ज़माना भूल जाओगे। सब्ज़ गुंबद जो देखोगे ज़माना भूल जाओगे। बैतुल्लाह जो देखोगे ज़माना भूल जाओगे। कभी जब तैबा होगा, कभी जब तैबा जाओगे तो आना भूल जाओगे।
بیت اللہ جو دیکھو گے تمہارا بھول جاؤ گے، تمہارے سامنے ہوگا کبھی جب گنبد خضرا، تمہارے سامنے ہوگا کبھی جب پیارا سا کعبہ، نظر جم جائے گی اس پر، نظر جم جائے گی اس پر، ہٹانا بھول جاؤ گے، کبھی جب طیبہ جاؤ گے تمہارا بھول جاؤ گے، بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے۔ ہر قسم دی حمد و ثنا اس اللہ احکم الحاکمین دی ذات و بابرکات ہو، جو ارض و آسمان دا مالک ہے، فعال لما یرید ہے، علی کل شیء قدیر ہے، جو ازل تو کلا ابد تک اللہ رہے گا، کل قیامت والے دن اس کلے بادشاہ دی بادشاہی ہوئے گی، اور اس کلے حاکم دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام سید الاولین والآخرین، امام الحرمین، امام القبلتین، امام المتقین والمرسلین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، شہد نالو مٹھے پھلاں نالو زیادہ خوشبودار میری سونی سچی سرکار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات و بابرکات ہو، رحمت اور بخشت کی دعا آل رسول، اہل بیت، اصحاب رسول، تابعین کرام، اولیاء کرام، ائمہ دین، بزرگان دین، محدثین رحمہ اللہ تبارک و تعالی اجمعین۔ عزیز دوستوں، بھائیوں، بزرگوں، گزشتہ خطبہ جمعہ المبارکہ دے اندر تسی ایک بہت ہی پیارا وصیفہ سماعت فرمایا، 4 کلمات تے مشتمل سی، سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ، واللہ اکبر۔ ماشاءاللہ انہی خیر و برکات تسی سنیا، فضائل سنے، ثواب سنیا۔ اذکار دی اہمیت، طاقت، قوت، فضائل، فوائد بہت ہی زیادہ نبی مکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان کر چلے ہیں۔ اذکار دے الفاظ صرف رٹے رٹائے نہیں ہونی چاہیے، انہوں پوری بصیرت دے نال، پوری قوت دے نال، پورے دھیان دے نال، پوری توجہ دے نال انہاں الفاظ نو بندہ یاد کرے، نال معنی مفہوم ذہن چ رکھ کے اللہ کو منگے، اللہ پاک ضرور اپنی خیر و برکتاں نال نزول فرما دے۔ اذکار رٹے رٹائے نہیں ہونے چاہیے۔ ساڑھے ہاں معاشرے دے اندر اذکار بندہ کرتا ہے وہ بھی رٹے رٹائے، جے کوئی کرتا ہے پہلی گل ہے بندہ دورے اذکار تو، جے کوئی کرتا ہے تے رٹے رٹائے، اللہ ماشاء اللہ کوئی بندے ہون گے جڑے اذکار کرتے ہیں تے معنی مفہوم ذہن چ رکھ کے کرتے ہیں۔
اذکار دا فائدہ ادو ہی ہے بندے. میں کیوں تواڈے سامنے تقریباً ہر مہینے تو بعد ایک نہ ایک ذکر بیان کرتا رہنا وا تاکہ لوگ اذکار کی طرف آن. لوگ بڑے دور نکل گئے نے، بڑے دور نکل گئے نے، بڑے لوگوں کے کول چلے گئے نے، اپنا عقیدہ تباہ کر لیا، اپنے ایمان دا بیڑا غرق کر دیتا ہے، روپے پیسہ بھی لا دے نے، سارا کچھ کرتے نے، لیکن فائدہ ایک آنے دا نہیں ہے. اذکار کوئی قابل قبول ہے جڑا آمنہ دے لال دی زبان مبارک چ نکلا ہوئے. انہیں دسو نا، ایک میں تو نواں کوئی وظیفہ کر دینا اپنے کولوں ہی، نبی پاک نے دسے نہیں وہ میرے وظیفے دی کی مجال ہے آمنہ دے لال دے وظیفے دا مقابلہ کر سکے. وہ جنہ دے سینہ انور تے عربی زبان سے قرآن نازل ہویا انہاں دی زبان زیادہ قابل قبول ہے یا آج کل دے مولوی دی قابل قبول ہے؟ اذکار دے نال اپنی زندگی جوڑو. جے توجہ کرو تو ایک گل دسا، ہر پریشانی، ہر تکلیف، ہر ازمائش، ہر دکھ دا اللہ نے علاج اذکار دے اندر رکھ چھڑیا. سبحان اللہ. ہر دکھ دا اذکار دے اندر علاج ہے. میں ہوں تو وظیفہ پچھلے جو میں دسیا جڑا 4 کلمیاں تے ہن تسی اصل دے اندر اذکار اونج دے نے، فوائد اونج دے نے، لیکن اسی جڑا بھی ذکر کرتے ہیں نا انہوں چیک کرن واسطے کرتے ہیں. کوئی ہفتہ کیتا، 15 دن کیتے، 20 دن کیتے، پھر چھڑ دیتا. نہ چھڑنا نہیں دا. کوئی جے 15 دنوں بعد فائدہ نظر نہیں نہ آیا، 20 دن کر دے، 20 دنوں بعد فائدہ نہیں نظر آیا، کوئی مہینہ کو کر، 2 مہینے کر، اور 3 مہینے کر. جب تو 3 مہینے کہے گا سبحان اللہ میرا اللہ کتنا سونا ہے، میرا اللہ کتنا پاک ہے، اور ہر اس گندے شرک تو میرا رب پاک ہے جڑا دنیا دے لوگ کرتے ہیں. جب بندہ بار بار کہے گا کوئی ایک دفعہ دا اللہ دی رحمت رسے گی نا، کوئی بندہ مہینہ ہو گیا مینوں آندا تو پاک ہے اور میں تیریاں تعریفاں کرنا وا، کوئی اللہ نے ایک دفعہ بھی کہہ دیتا نا میرے بندے تو مینوں پاک آنا ہے، جا میں تیروں سارے گناہاں تو ہی پاک کر چھڑیا. بندے دی زندگی بدل جائے گی. اذکار دے نال جڑو. اذکار جیڑا بھی کرنا ہے نا غور و فکر دے نال کرنا ہے، اور نال نال اذکار دے عقیدہ بھی درست کرنا ہے. عقیدہ درست ہو گیا تے اللہ بندے دی دنیا بھی بنا دے گا تے اللہ بندے دی آخرت بھی بنا دے گا. جے دنیا جے عقیدہ درست نہیں نا پھر جننے مرضی اذکار کر، جننے مرضی حج کر، جننے مرضی نمازاں پڑھ، جنہ مرضی صدقہ خیرات کر، جے تیرا عقیدہ درست نہیں ہے اللہ نے کوئی نیکی قابل قبول نہیں کرنی. عقیدہ درست ہونا چاہیے. ایک اور تمہید دی گل، اذکار دے نال اپنا کردار، اذکار دے نال اپنا اخلاق، اذکار دے نال بندے نو اپنا عمل بھی بہتر بنانا چاہیے. تے پھر نتیجہ کی نکلے گا؟ جدو اذکار دے نال کردار بہتر ہوئے گا، اذکار دے نال اخلاق بہتر ہوئے گا، اذکار دے نال اعمال بہتر ہوں گے، پھر نتیجہ اے نکلے گا اوہ اذکار تو اللہ دی جنت دا مہمان بنا دیں گے. میں اج دے خطبہ جمعہ دے اندر، کیونکہ جمعہ اللہ پاک میں تو سانو تحفہ ملیا آج رمضان دا آخری دن تے 5واں جمعہ الوداعی جمعہ، جویں اللہ نے سانو تحفہ عطا کیتا نا، انج میں تانوں 9 کو حدیثاں، 9 کو اذکار جڑے بالکل چھوٹے چھوٹے نے تے بندے نو انہاں نو اذکاراں نو تسی جنتی اذکار بھی کہہ لو، بندہ او ذکر کرے گا اللہ پاک کو جنت دا داخلہ عطا فرما دے گا. کیوں جی اس تو بعد کی سودا ہو سکتا ہے؟
بھائی میں تو انج دیاں گلاں بیان کرنیاں نے، کوئی نہ کوئی تمہیں ذکر دسدا رہنا ہے، کوئی ایک بندہ بھی اودے اوتے عمل کرے گا نا، انشاءاللہ ساڈے ساریاں دی نجات دا ذریعہ بن جائے گا۔ جیڑا میں کوئی ذکر دسا نا تمہیں، کوشش کریا کرو وہ ذکر اپنے گھر جا کے بھی اپنی فیملی نو بھی دسیا کرو، بیوی بچیاں نو دسیا کرو، بیٹی نو دسیا کرو، بیٹے نو دسیا کرو، بھئی آ ذکر کر، اندے بڑے فائدے نے۔ جدوں تیری بیٹی گھر دے اندر ذکر کرے گی، تیری بیوی گھر دے اندر ذکر کرے گی، تیری ماں گھر دے اندر ذکر کرے گی، تو گھر دے اندر بیٹھ کے ذکر کرے گا نا، پھر اللہ پاک تواڈے گھر دے اندر برکتاں ہی برکتاں عطا فرما دے گے۔ تے جے گھر دے اندر موسیقی چلے گی، جے گھر دے اندر گانے چلن گے، بیوی بھی گانے سن رہی، تم بھی گانے سن رہے ہیں، بیٹی بھی سن رہی ہے، بیٹا بھی سن رہا ہے، پھر ہوتے رب دیا رحمتاں دا رسول نہیں ہوتا، وہ تو پھر اللہ خیر و برکت دے سارے خزانے کو اٹھا لیندے نے۔ رب دا قرآن کی کہہ رہے ہیں؟ کلمہ پڑھن تو بعد، کلمہ پڑھن تو بعد بندے کی نظر اللہ پاک کی جنت پہ ہونی چاہیے۔ اللہ نے میرے لیے جنت بنائی ہے، اللہ نے انیاں نعمتاں جنت دے اندر بنا چلیاں نے، اور میں دل دے اندر تصور ہی کراں گا، حالے سوچاں گا کہ اللہ مجھے جنت سے اے چاہیے، اللہ پاک نے فوراً ہی عطا کر دیا۔ اللہ نے سب کچھ عطا کر دینا ہے۔ اللہ کا قرآن اس بارے اعلان فرما رہا ہے، اللہ فرما رہا ہے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو، والذاکرین اللہ کثیرا والذاکرات، اللہ فرما دے رہے سانو یاد کرنے والے مرد تے یاد کرنے والیاں عورتاں ہی، اور ساڈا ذکر کرنے والے مرد ہے، ساڈا ذکر کرنے والیاں عورتاں ہی، اعد اللہ لہم مغفرۃ، اللہ فرما دے رہے جڑے مرد تے عورتاں ہی سانو یاد کر دینے ہیں، ساڈا ذکر کر دینے ہیں، اسی انہاں نو انعام کی دینے۔ اللہ دا قرآن کہہ رہا ہے اعد اللہ لہم مغفرۃ، اسی ذکر کرن دی وجہ تو انہاں دے سارے گناہ معاف کر دینے ہیں، اسی انہاں نو بخششاں عطا کر دینے آئے، اسی انہاں نو گناہاں تو پاک کر دینے آئے، واجرا عظیما، اللہ فرماتے نال اسی گناہاں نو معاف کرنے آ، نال اسی انہاں نو اور بھی اجر عطا کر دینے آئے، بہترین اجر عطا کرنے آئے۔ اور میں 8-9 ذکر تواڈے سامنے بیان کرنے نے، اور جنہاں نو جنتی اسکار کہہ لو، یا جنہاں نو جنت وچ لے جان والے اسکار کہہ لو، پہلا ذکر سب نو آندا ہے، اور بڈھیاں نو آندا ہے، جواناں نو آندا ہے، مرداں نو آندا ہے، عورتاں نو آندا ہے، بچیاں نو آندا ہے۔ جے یاد نہیں تے میرا ویر ایک ایک لفظ کر کے یاد کر، ایک ایک لفظ کر کے یاد کر، اللہ تینوں بہار عطا فرمائے گا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ، حضرت ابو امامہ باقری بیان کر دے رہے ہیں، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ، غور کریا تے توجہ کریا دے، آقا فرماندے نے میرے صحابی جڑا بندہ دنیا تے رہ کے ہر فرض نماز پڑھوا تے، ہر فرضاں تو بعد ظہر دے فرضاں تو بعد، عصر دے فرضاں تو بعد، مغرب دے فرضاں تو بعد، عشاء دے فرضاں تو بعد، فجر دے فرضاں تو بعد، آقا فرماتے ہیں جڑا بندہ آیت الکرسی پڑھتا ہے، اللہ لا الہ الا هو الحی القیوم، آقا فرماتے ہیں جڑا بندہ آیت الکرسی نو ہر فرض نماز تو بعد پڑھتا رہتا ہے، ایک مسٹیک نہیں ہوندی، ایک جین دے نال پیار کردا ہے آیت الکرسی دے نال، جنہیں اپنے کھانے نو لازمی سمجھدا ہے، جنہیں اپنے ڈنر نو لازمی سمجھدا ہے، جنہیں اپنے ناشتے نو لازمی سمجھدا ہے، انجی فرضاں تو بعد آیت الکرسی پڑھتا ہے، آقا فرماتے ہیں ادھر انہوں موت آئے گی، ادھر اللہ انہوں جنت دا داخلہ عطا کر دے رہے۔ میرے ویر کدھر پھر رہے ہیں،
کنہ کو جا کے در در تے ٹھوکراں کھا رہے ہیں، در در جا کے جناب جا ٹھوکراں تے کول جا رہے ہیں، نہ جایا کر، ایت الکرسی نال پیار کر، ایت الکرسی نال محبت کر، اے تیرے نال پیار کرے گی، یہ تیرے نال محبت کرے گی، یہ تا ایک ایک لفظ پڑھے گا 10 اللہ نے کیا تا فرمان گیا، اور ایک ایک حرفوں 10 نیکیاں نے مل دیا، ایک ایک حرفوں نیکیاں نے مل دیا، ہودیاں نے دور جو سے آئیاں نے دل دیا۔ رب دے قرآن دے نال پیار کر، پہلی بات ایت الکرسی، اے جادو دا علاج ہے۔ ایت الکرسی کی اللہ پاک دے بارے کسی نے پڑھنا ہوئے، جڑا بندہ نے میں اللہ دے بارے پڑھنا، اللہ کیویں ہے، اللہ دی ذات کس طرح ہے، اللہ کیویں اپنی شان و شوکت دے نال رہندا تے اس بندے نو چاہیے ایت الکرسی دا ترجمہ پڑھ لے۔ اللہ نے ایت الکرسی چ اپنا تعارف بیان کر چھڑیا ہے۔ سبحان اللہ۔ اوئے اسی سو جانے ہاں، ساڈی اکھ لگ جاندی ہے، اسی سوئیے نا تے ساڈا گزارا نہیں۔ اللہ فرماندے نے میرے بندے اور تسی سو کے تہاڈیاں تھکاوٹاں اتر جاندیاں نے، اور میں تا رب میں تہاڈا پروردگار ہاں، مینوں کدی اونگ تک نہیں آندی جے، جدوں بھی پکارو میں سارے دیاں پکاراں سننا مائی۔ جنت دے بارے نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان جے، آقا فرماندے نے موزیو صوت فی الجنہ خیر من الدنیا وما فیہا۔ حدیث نا عید دا تحفہ سمجھ کے لے جاؤ۔ آقا فرماندے نے میرے صحابیوں، جس بندے نو جنت دے اندر ایک کوڑے دے برابر جگہ مل جائے، کوڑے دا پتہ نا جڑا چلدا سی ٹانگے ریڑے والے بھی مارتے ہوندے سی، اونج دی سمجھ لو، او ایک کوڑے دے برابر جنوں جنا جنت چ مل گئی۔ آقا فرماندے نے خیر من الدنیا وما فیہا، او ایک کوڑے دی جگہ دنیا تے دنیا دے اندر جنے خزانے نے مل کے اوندا مقابلہ نہیں کر سکدے جے۔ ایک کوڑا سادے الفاظ، ایک کوڑا ایک پلڑے چ رکھ لو تے دوسرے پلڑے دے اندر دنیا رکھ لو، دنیا چ جنے خزانے نے رکھ لو، دنیا دے اندر جو چیزاں نے رکھ لو، وہ ایک کوڑے دی جنت والی جگہ دا دنیا تے دنیا دے خزانے مل کے بھی مقابلہ نہیں کر سکتے تھے۔ اے جنت اللہ نے عطا کر دی۔ آقا فرماتے نے ایک حدیث کے اندر آقا فرماتے نے میرے صحابہ جیڑی جنت ہے نا، جنت تواڈے ایڈی کو قریب ہے، بڑی تواڈے قریب ہے۔ حدیث پاک دے اندر میں اج ہی پڑھ رہا سا تے پہلی دفعہ حدیث میری آنکھاں دے سامنے آئی ہے۔ آقا فرماتے نے میرے صحابیوں، جنت تواڈے اینی قریب ہے جویں تواڈے جُتی دا تسمہ بالکل قریب ہے۔ تواڈے اینی کو قریب جنت ہے، اس جنت سے جانا ہے تے پہلا ذکر کی کرنا ہے؟ ہر فرض نماز تو بعد تے بولو کی کرنا ہے؟ ایت الکرسی پڑھنا ہے، اینو دل لگا کے پڑھنا ہے، پیار دے نال پڑھنا ہے۔ جنہ بندہ لگن دے نال پڑھے گا تے جنہ بندہ اینو پیار دے نال پڑھے گا نا، اللہ پاک جوش بھی ویکھدے جے، جذبہ بھی ویکھدے جے۔ اے میرا بندہ ایت الکرسی کنے کو جذبے دے نال پڑھدا پیا، کنے کو شوق تے لگن دے نال پڑھدا ہے۔ جنہ شوق تے لگن زیادہ ہوئے گی، اللہ جنت سے اوندیاں ہی بلندیاں عطا فرما دے گا۔ تے دوسرا ذکر آقا فرماتے نے میرے صحابیوں، سورت ملک 29 پارے دی پہلی سورت جندیاں 30 آیات مبارکہ نے آقا فرماتے نے میرے صحابیوں، جڑا بندہ اس سورت نو رات نو سون لگیا پڑے گا ڈیلی اپنے بستر تے جان تو پہلے
اس سورت کی تلاوت کرتا رہا ہوئے گا، اس سورت پڑھتا رہا ہوئے گا، بندہ اس دنیا تو جا رہا ہے، فوت ہو گیا ہے، منکر نکیراں نوں قبر دے اندر انہوں لوگ پائے نے، اور منکر نکیر بھی آ گئے نے، حساب کتاب کرن لگے نے۔ آقا فرماندے نے جڑا بندہ سورۃ ملک دی تلاوت کرتا رہا ہوئے گا، اللہ پاک انہوں عذاب قبر کو محفوظ فرما دیں گے۔ اے سورت قبر دے اندر آ جائے گی، منکر نکیراں نوں صاحب نہیں کرن دے گی، اینو عذاب نہیں ہون دے گی، کہیں گے نا بھائی نا، اینو میں عذاب نہیں ہون دینا، یہ دنیا تے رہ کے میرے نال پیار کردا رہا ہے، دنیا تے رہ کے سون تو پہلے میری تلاوت کردا رہا ہے، صرف 5 منٹ نہیں لگ دے جے، ساری نماز پڑھو یا بستر تے جاؤ، اے سورت ملک دی تلاوت کر کے سویا کر، جے تینوں نہیں نہ آندی اپنے بچے نو کہہ تینوں پڑھ کے سناوے، اپنی بیوی نو کہہ تینوں پڑھ کے سناوے، مینوں سونی سچے رب دے اوتے یقین ہے، پورا ایمان ہے، اور تو سنتا رہے گا اللہ تینوں بھی عذاب قبر تو محفوظ فرما دیں گے۔ تے آقا فرماتے ہیں میرے صحابیوں، قرآن پاک دی ایک ایسی صورت ہے جیڑی جندیاں کی آیات مبارکہ نے فرمایا او پڑھن والے دے متعلق غور کریا جائے، کل قیامت دا دن ہوئے گا، وہ پڑھن والا بھی آئے گا، بڑی سونی شکل و صورت والا قرآن بھی آئے گا، اے صورت بھی بندے دے سامنے آ جائے گی۔ آقا فرماتے ہیں اس صورت رب رحمان دے نال جھگڑا کرے گی، لڑائی کرے گی، بحث و تکرار کرے گی، اللہ اے بندے نو میں عذاب نہیں ہون دینا، اللہ اے دنیا تے مینوں پڑھدا رہا ہے۔ آقا فرماندے نے اے سورت ملک نا اونی دیر تک اللہ دے نال بحث کردی رہے گی، اونی دیر تک اللہ دے نال جھگڑا کردی رہے گی، جب تک بندے نو اللہ معاف کر کے تے جنت دا داخلہ عطا نہیں کر دیں گے۔ اے سورت ملک بھی جنتی اذکار جے، انہوں پڑھو گے نا کل قیامت والے دن تانوں جنت چ لے کے جائے گی۔ اور تیسرا ذکر کیڑا ہے؟ اسماء الحسنی، اللہ دے نام جڑے 99 نام نے۔ افسوس ہے دنیا دا سب تو بڑا جاہل اور سب تو بڑا ان پڑھ وہ بندہ جنوں اللہ پاک دے پہچان ہی نہیں ہے، جنہوں اللہ پاک دی پہچان نہیں، اللہ پاک دا تعارف نہیں، وہ دنیا دا سب تو بڑا ان پڑھ بندہ جے۔ اور میں دنیا دیا ڈگریاں نو کی کرنا ہے، اور میں تہاڈیاں دنیا دیا ڈگریاں طرح طرح دیا کتاباں نو نہیں کی کرنا ہے، جے تہانوں اللہ پاک دے ناماں دا نہیں پتہ، جے تہانوں اللہ دے اسماء الحسنی نہیں آندے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان جے سن لو، آقا فرماندے نے جڑا بندہ اللہ پاک دے 99 نام یاد کر لیندا ہے، ایک گھٹ 100 نام نے اللہ دے، انہاں نو یاد کر لیندا ہے اوکھا سوکھا ہو کے، پھر انہاں نو پہچاندا ہے، اودے ترجمے تے غور کردا ہے۔ او یہ دعا منگنی ہوئے نا، دعا کہ اللہ دے اگے ہاتھ اٹھا کے کیا کر، اللہ تیرا نام غفور بھی ہے، اللہ تو معاف کرنے والا بھی ہے، اللہ تو درگزر کرنے والا بھی ہے، اللہ میں تینوں تیری اسماء و صفات دا واسطہ دے رہا مائی، اللہ میں تیرے نامہ دا تینوں واسطہ دینا پیا مائی، اللہ مینوں معاف کر دے۔ جب بار بار تو اسماء حسنہ دا واسطہ دے گا، اللہ دی رحمت جلال دے اندر آئے گی، اللہ فرمان کے جا میرے بندے میں تیرے سارے گناہ معاف فرما چھڑے نے۔ آقا فرماندے نے میرے صحابیوں، جیڑا بندہ اللہ دے 99 نام یاد کرتا ہے، انہاں دے اوتے عمل کرتا ہے، ادھروں ایدی روح پرواز ہوئے گی، ادھروں اے نام اللہ دے اس بندے نو جنت دا داخلہ یاد کروا دیں گے، جنت دا داخلہ انہوں عطا کر دیں گے۔ اور لوگوں چوتھا ذکر نبی علیہ السلام نے فرمایا بڑا ہی شاندار ذکر سے نہیں آندا نا
कोशिश करके याद करो ए जेड़ियां मैं गल्लां दस रहा ना ये कोई मेरियां गल्लां नहीं दियां ये किसी दुनिया दे आलमे दीन दियां गल्लां नहीं जे ये जेड़े अज़कार ने ना जगती अज़कार ये तुहाडे ते मेरे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दसे होए अज़कार जे ते जेड़ा भी बात नबी अलैहि सलाम ने कह दी है वो कदी भी झूठी नहीं हो सकती। बंदा इन्हां नूं याद करके पढ़ता रहेगा ना क्योंकि नबी अलैहि सलाम ने कह दिता बंदा आ जिक्र करेगा अल्लाह नूं जन्नत अता करनगे ते ओनूं जन्नत मिलनी है। ते आका फरमांदे ने एक जिक्र है जिन्हों सैयदुल इस्तिगफार कहा जाता है इस्तिगफार दा सरदार ये नाम मेरे आमना ते लाल ने रखा है सैयदुल इस्तिगफार जेड़ा सुबह शाम दे अज़कारां च मौजूद है अल्लाहुम्मा अंता रब्बी ला इलाहा इल्ला अंता खलक़तनी वना अब्दुका वना अला अब्दिका व वादिका मस्ततातु अबूल कबी नेमती अलैया व हु बिदम्बी फगफिरली फइन्नहु ला यगफिरु ज़ुनूबा इल्ला अंता। ऐना को जिक्र जे आका फरमाते ने मेरे सहाबियों जेड़ा सैयदुल इस्तिगफार सुबह दे वक्त सुबह दी नमाज होई है इन्हें ए सैयदुल इस्तिगफार पढ़ लिया शाम होने तक अगर बंदा मर जाता है तो अल्लाह पाक इन्हू जन्नत का दाखला अता कर देंगे। सुभान अल्लाह ए जिक्र दी वजह तो इस्तिगफार दी वजह तो ते आका फरमांदे ने जे शाम नू पढ़ लेंदा ते सुबह होने तक मर जाता है ते अल्लाह इन्हू जन्नत का दाखला अता कर देंगे। ते आओ अगला पंजवां जिक्र केड़ा है आका फरमांदे ने मेरे सहाबियों ए जेड़ा जिक्र है ना सलाम दे अंदर साडे कोल ना सब तो ज्यादा कीमती खजाना ना जेड़ा वो तीन ने कीमती खजाने तीन ने एक अल्लाह पाक दी जात है दूसरा इस्लाम जे ते तीसरा सारे जहाना दे सरदार पूरी सोनी सच्ची सरकार आमना दे लाल जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐ सच्चे तीन साडे कोल बहुत बड़े खजाने ने ते तिन्ना खजानियां दा तस्करा इस दुआ दे अंदर मौजूद है। आका फरमांदे ने मेरे सहाबियों जेड़ा बंदा मन गाला रज़ीतु बिल्लाहि रब्बन व बिल इस्लाम दीनन व बि मुहम्मदिन रसूला दुआ पढ़दा है कहंदा कि रज़ीतु बिल्लाहि रब्बन अल्लाह की होया माल थोड़ा दिता ही मैं तेरी रज़ा ते राज़ी हो रज़ीतु बिल्लाहि रब्बन अल्लाह की होया तकलीफां दे नाल दो चार अल्लाह परेशानियां दे नाल दो चार अल्लाह दुखां दे नाल दो चार अल्लाह तकलीफां दे नाल दो चार रज़ीतु बिल्लाहि रब्बन अल्लाह जिस हाथ च भी मैनू रखना है ना मैं तेनू रब मन के राजी हो गई मैं तेनू अपना दाता ते परवरदिगार मन के राजी हो गई वा बिल इस्लाम दीनन अल्लाह मैं दीन इस्लाम भी मन के राजी हो गया भाई बाकी मोहम्मद रसूला अल्लाह मैं तेरे नबी मोहम्मद नु आखिरी रसूल मन के राजी हो गई आखिरी नबी मन के मैं राजी हो गई। आका फरमाते ने तीन दफा सुबह पढ़ता है बंदा है दुआए तीन मरतबा शाम को पढ़ता है वाजब अल्लाहुल जन्ना अल्लाह पाक उस बंदे ते जन्नत नु वाजिब कर देंदे ने। सुभान अल्लाह इस हदीस से एक पूरा खुतबा जुमा में पढ़ाया और ये बार टूटियां दे फ्लैक्स लगे ये पूरी दुआ दे किन्ने अज़कार 9 फायदे ने इस दुआ दे ए टूटियां दे ते फ्लैक्स लियो ते सारे ये फवायद लिखे रज़ीतु बिल्लाहि रब्बन व बिल इस्लाम दीनन व बि मुहम्मदिन नबिय्या वाजबत लहुल जन्ना। और यार दसो मेनू जरा सोचो तीन दफा सुबह पढ़ो तीन दफा शाम को पढ़ो ये 6 दफा दिन च पढ़न की वजह तो अल्लाह बंदे नू जन्नत अता कर देवे होर ओनू की चाहिए।
وہ اسی روزے رکھنے ہاں، نماز پڑھنے ہاں، صدقہ خیرات کرنے ہاں، حج عمرے کرنے ہاں، سالانہ زکات دینے ہاں، کس واسطے؟ کہ اللہ ساڈے تے راضی ہو کے جنت عطا کر دے۔ کوئی ادھر آمنا دے نام میں کہا 6 دفعہ دعا پڑھو واجبات اللہ الجنہ، اللہ نے تواڈے تے جنت واجب کر دیتی ہے۔ نہیں یاد اینو یاد 3 دنوں چ کر۔ کیڑا بندہ کہندا مینوں یہ دعا یاد نہیں ہوندی؟ رضیت باللہ ربا، ایک دن جی کلمہ یاد کر لو، وبالاسلام دینا دوسرے دن یاد کر لو، وبی محمد نبی تیسرے دن یاد کر لو۔ اور 3 دنوں چ دعا یاد کرو، اذکار دے نال جڑو۔ میں کیوں ذکر بیان کرنا وا؟ اذکار دے نال یاد جڑو، اذکار دے اندر دکھاں دا بھی علاج ہے، غماں دا بھی علاج ہے، اللہ نے تکلیفاں دا بھی علاج رکھیا ہے، اللہ نے ٹینشنوں کا بھی علاج اذکار دے اندر رکھیا ہے۔ نہ تکے تو اذکار دے نال جڑو، اپنی زندگی دے اندر اذکار نو لازمی اپناؤ۔ اگے ایک اور دعا، ہر بندے دی ایک خواہش ہے کہ اللہ پاک مینوں جہنم کو بچا کے تے جنت دا داخلہ عطا کر دے۔ کیوں جی؟ ہر بندے دی خواہش ہے نا۔ کیڑا بندہ کہندا میں جہنم سے جاواں؟ اللہ معاف فرمائے، اللہ سانو محفوظ فرمائے۔ آ جڑی دعا ہے نا یاد کرو، اللہم اجرنی من النار، اللہم اجرنی من النار، اللہم اجرنی من النار۔ جے یاد نہ ہوئے تو میں حاضر ہوں، میں تمہیں لکھ کے دے دیا گا، میں لکھ کے دے دیا گا، تمہیں پینسل لکھ کے دے دیا گا، جیب چھپایا جے، یاد کریا جے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے سے آبا جیڑا بندہ 7 دفعہ صبح دی نماز تو بعد فوراً فجر دی نماز پڑھی، فوراً گل کرن تو پہلے کسے نہ 7 دفعہ کہندا ہے اللہم اجرنی من النار، اللہم اجرنی من النار، اللہم اجرنی من النار۔ اے اللہ مینوں جہنم دے اگ کولوں بچا لے، جہنم دے عذاباں کولوں بچا لے۔ فجر دی نماز تو بعد 7 دفعہ پڑھدا ہے تے مغرب دی نماز تو بعد بھی 7 دفعہ پڑھدا ہے۔ آقا فرماندے نے دن چ 14 دفعہ دعا پڑھدا ہے اللہم اجرنی من النار۔ آسمانہ دا رب بھی کہدا ہے جا بندے میں تینوں جہنم تو آزادی عطا کر چھڈی۔ او ایک حدیث ہے نبی ابھی حدیث نا، اج میں تانوں عید دے تحفے دینے سارے، عید دے تحفے تانوں دینے، اے کیونکہ جمعہ بھی اللہ نے سانوں تحفہ دیتا ہے، یہ تحفہ جمعہ اج اللہ نے دیتا ہے تے میں بھی تانوں تحفے دے رہا ہوں۔ نبی علیہ السلام نے فرمایا بندہ نا 3 دفعہ کہندا اللہ مینوں جنت دے دے، اللہ مینوں جنت دے دے، اللہ مینوں جنت دے دے، 3 دفعہ کہندا۔ آسمانہ تو باز جنت دے بول کے کہندی، جنت خود بول کے کہندی اللہ جے اے مینوں منگدا پے اینی بے دردی دے نال تے مینوں عطا ہی کر دے۔ سبحان اللہ، اللہ جے جنت منگدا پے تے اینوں جنت دے دے۔ نال آقا نے اگے فرمایا حدیث دا اگلا ٹکڑا، آقا فرماتے بندہ 3 دفعہ کہندا اللہ اللہم اجرنی من النار، اللہم اجرنی من النار، اللہم اجرنی من النار، اللہ مینوں جہنم دے عذاب تو بچا لے، جہنم دی ہولناکیاں تو بچا لے۔ تے اللہ دے نبی نے کیا جہنم خود بول کے کہندی اللہ جے میرے کول بچدا پیا تے اینوں بچا لے تو۔ سبحان اللہ، اور دعا منگیا کرو 3 جیڑی بھی دعا قبول کرانی نا وہ 3 دفعہ منگو، اللہ میرا اے کام کر دے، کوئی بھی کام ہے نا کہو اللہ میرا اے کام کر دے، اللہ تو بہتر جاننا میرے ہاتھ سے بہتر فیصلہ فرما۔ 3 دفعہ منگو، جنت 3 دفعہ منگو جنت ملے گی، جہنم تو 3 دفعہ پناہ منگو اللہ پناہ عطا کر دیں گے۔ تے اگے 7واں فائدہ ذکر جنت والا، آقا فرماندے نے اس ذکر نو تسی توحید والا ذکر سمجھ لو، اس ذکر نو کلمہ استعانت سمجھ لو، اس ذکر نو جنتی ذکر سمجھ لو۔ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے بول بڑا سونا بول جے، اے بول بڑا میٹھا بول جے، لا حول ولا قوت الا باللہ۔ ایک دفعہ
مل کے پڑھو. خطیب کسی نو بلاوے نا تے بولنا جائز ہے, کوئی حرج نہیں. جے خود تسی کوئی حرکت اولا پرا کرو وہ اجر ضائع ہو جاتا ہے. خطیب کسی نو بلاوے تے بندے نو بول لینا چاہیے. ایک دفعہ پڑھ لو لا حول ولا قوت الا باللہ. آقا فرماتے نے میرے صحابی ہوئے جڑے اللہ نے جنتی خزانے بنائے نے, اللہ پاک نے جنت دے خزانے وچوں ایک خزانہ لا حول ولا قوت الا باللہ. اللہ نے جنتی خزانہ اے بنا چھڑیا جے جڑا بندہ اینو پڑھے گا, جڑا کثرت نال پڑھے گا, اللہ پاک نو سارے جنت دے خزانے عطا فرما دے گے. لا حول ولا قوت الا باللہ. آپ علیہ السلام نے صحابی حضرت قیس بن سعد, قیس دے باپ نے سعد نے کیا بیٹا قیس نبی پاک کو کے ہیں کہندے ابو جی کافی دن ہو گئے آپ دے کول نہیں بیٹھا ہے. فرمایا جا چلا جا, آپ دے کول جا تے آمنہ دے لال دی خدمت کر جا کے. صحابی رسول حضرت قیس گئے, روز آ جاتے ہوں گے چلے جاتے ہوں گے, صبح گئے کہ شام کو آ کے آپ کی خدمت کرتے. کہندے ایک دن میں آپ کے بول گیا کہ آپ صلی اللہ علیہ وسلم نے نماز پڑھائی تے میں پڑھی تو نماز پڑھ کے نا میں بیٹھا وا, آپ علیہ السلام مسلے تو اٹھے تے گزرن لگے نا, بڑے پیار کے نال آپ صلی اللہ علیہ وسلم نے نا مینوں اپنی ایڑی مبارک انج کر کے مینوں پیار دے نال ماری تے اپنی طرف مخاطب کیتا تے کہن لگے اے قیس کیا تینوں میں جنت دے دروازے وچوں ایک دروازے دے بارے نہ دساں. کہن لگے میں کہ بلا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, اللہ نبی ضرور دسو کیڑا جنت دا دروازہ ہے. آپ نے فرمایا لا حول ولا قوت الا باللہ. اینو کثرت دے نال پڑھ, اینو پیار دے نال پڑھ, اینو جنی لگن تے محبت تے جوش تے جذبے دے نال پڑھے گا نا, کل قیامت دا دن ہوئے گا, اس دروازے تے آئے گا, تینوں آوازاں پہن کے السلام علیکم طبتم فادخلوها داخلین. بھائی صاحب ادھروں دی آؤ لا حول ولا قوت الا باللہ پڑھتے رہے جے, ادھروں دی جنت سے داخل ہو جاؤ. اے جنت دے دروازے دا ایک نام ہے لا حول ولا قوت الا باللہ. انہاں وچ میں ایک پورا جمعہ تہاڈے سامنے بیان کیتا, پیچھے 2 مہینے پہلے پورا جمعہ لا حول ولا قوت الا باللہ سے پڑھایا ہے. ایک عورت دی سن لو, حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں اسی نبی علیہ السلام دے نال چڑھائی چڑھتے جا رہے ہیں, ایک پہاڑی تے چڑھتے جا رہے ہیں. جدوں پہاڑی تے چڑھیدا ہے اونچی جگہ تے چڑھی سیڑھیاں چڑھیدا تے اللہ اکبر کہیدا ہے. جدو سیڑھیاں تو نیچے اترو تے سبحان اللہ کہنا چاہیے ہے. کسے بلندی بلے جاؤ تے اللہ اکبر کہو, کسے بلندی تو تھلے آؤ تے سبحان اللہ کہنا سنت مبارکہ ہے. آمنہ دے لال تے صحابی کہتے ابو موسیٰ اشعری اسی پہاڑ تے چڑھنا شروع کیتا ہے, اللہ اکبر پڑھنا شروع کر دیتا ہے. صحابہ کرام بھی پڑھتے جا رہے آوازاں بلند ہو گئی ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سنیا تے آقا نے فرمایا میرے صحابی تسی کسے بہرے اللہ نہیں پکار دے پے جے, تسی کسے گونگے اللہ نہیں پکار دے پے جے. تہاڈا رب سنن والا بھی ہے, تہاڈا رب دیکھن والا بھی ہے. اونوں آستہ آواز دے اندر دل دے اندر پکارو, آستہ آستہ اپنے رب نو پکاریا کرو, اونچی بھی پکار لو تے رب سندا ہے, لیکن اپنے دل دے اندر بھی اللہ نو پکار لیا کرو. صحابی رسول ابو موسیٰ اشعری کہندے اے گل کر کے آمنہ دے لال دا میرے کو گزر ہویا ہے تے میں آستہ آستہ اے دعا پڑھدا پیا ساں لا حول ولا قوت الا باللہ. تے میری آواز آمنہ دے لال نے سن لئی. آقا فرماندے میرے صحابی جڑی تو کلمہ پڑھن دیا ہے, جڑا تو ذکر کرن دیا ہے, جڑا تو وظیفہ پڑھن دیا ہے, کیا تینوں میں دساں نا اللہ دی جنت دے وچ بڑے بڑے خزانے نے, اللہ دے عرش دے تھلے بھی بڑے بڑے خزانے نے. اے جنت دے خزانے وچوں اللہ نے ایک خزانہ بنا چھڈیا جے. سبحان اللہ. تو لا حول ولا قوت الا باللہ پڑھے گا, اللہ تینوں جنت دے خزانے عطا کریں گے. اور دنیا دے سارے خزانے مل کے بھی جنت دے خزانے دا مقابلہ نہیں کر سکتے جے.
آخری ذکر جنتی ذکر کیڑا ہے؟ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا الہ الا اللہ، بس اینا کلمہ لا الہ الا اللہ۔ آقا فرماتے ہیں آپ دے صحابی حضرت حذیفہ بیان کرتے ہیں میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو سنیا ہے آپ علیہ الصلوۃ والسلام نے میرے سینے دے نال لایا۔ حضرت صحابی کہتے آپ نے اپنے سینے دے نال مینوں لایا ہے تے آپ کہنے لگے میرے صحابی کیا تینوں میں اللہ دی خوشنودی دے بارے نہ دساں ہے؟ اللہ دی خوشنودی کس طرح حاصل کرنی ہے، اللہ دی رضا کس طرح حاصل کرنی ہے؟ میں کہنے لگا اللہ دے نبی دی ضرور مینوں دسو نا کس طرح خوشنودی حاصل ہوئے گی۔ آقا فرماتے ہیں پڑھیا کر لا الہ الا اللہ، انہوں پڑھتا رہا کر تیرا خاتمہ بھی اس کلمے دے اتے ہوئے گا تے اللہ تینوں جنت کا داخلہ عطا فرما دیں گے۔ ایک حدیث سے فرمایا من کان آخر کلامی، جس بندے دا آخری کلام موت دے ویلے لا الہ الا اللہ اے ہو گیا تے آقا فرماتے نے داخل الجنہ، اللہ نے انہوں جنت عطا کر چھڑی ہے۔ دعا کریا کرو اللہ آخر وقت پہ کلمہ نصیب فرمائے۔ بڑے بڑے لوگ نیکیاں کر کے نا آخری وقت پہ ایسا جملہ بول دیتے ہیں وہ ساری نیکیاں تباہ برباد بندے کی ہو جاتی ہیں۔ آخری بات نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ ایک بندہ کل قیامت والے دن آئے گا اور وہ دن 99 رجسٹر ایک گھٹ 100 رجسٹر گناہاں دے نال بھریا ہوگا۔ پھر وہ رجسٹر عام نہیں ہوئے گا، آقا فرماتے جتوں تک نظر جائے گی نا بندے دی وہ رجسٹر پھیلے ہو گئے 99 رجسٹر گناہاں دے نال بھرے۔ اللہ فرمان کہ میرے بندے اج زیادتی نہ ہونی کوئی نہیں، نہ انصافی نہ ہونی کوئی نہیں، تے ترازو لگا ہے انصاف ہونا ہے۔ میرے بندوں چیک کرو شاید کوئی اس بندے دی ایک ہی نیکی نکل آئے، تلاش کرو۔ فرشتے تلاش کرتے آقا فرماتے ہیں ایک چھوٹا جہا کارڈ ایڈا کوئی برکا ان دے اتے لکھا سی لا الہ الا اللہ۔ یہ دے نامہ اعمال دے جڑے رجسٹر سی نا 99 وہ دے اندر لا الہ الا اللہ لکھیا سی۔ تے جدوں لبھیا اللہ پاک نو دسیا گیا، اللہ پاک نے فرمایا میرے فرشتوں ان سارے 99 رجسٹر ایک پلڑے چ رکھو تے لا الہ الا اللہ ایک پلڑے چ رکھ کے دا مقابلہ کرو۔ تے بندہ کہے گا اللہ کتھے 99 رجسٹر تے کتھے چھوٹا جہا برکہ لا الہ الا اللہ۔ اللہ فرمان کے میرے بندے انصافی ہونی، نا انصاف نہیں ہونا، نا انصافی نہیں ہونی، آج انصاف ہونا ہے۔ آقا فرماندے نے جدو پلڑے چ رکھیا گیا تے وزن کیتا گیا اس لا الہ الا اللہ دا اتنا وزن ہویا وہ خالی لا الہ الا اللہ دا 99 رجسٹر مقابلہ نہیں کر سکے۔ اللہ پاک نے لا الہ الا اللہ پڑھن دی وجہ تو اللہ نے اس بندے کو جنت دا داخلہ عطا کر دیتا ہے۔ اور میرے رب دی رحمت بڑی ہے، رب دی رحمت بڑی وسیع ہے۔ اللہ کو ہمیشہ رحمت کا سوال کریا کرو کہ لا الہ الا اللہ پڑھو۔ انہیں نہیں کہ تجھے کو چل مولوی کیا لا الہ الا اللہ پڑھتے رہنے نال شرک بھی کرتے رہنے نال گناہ بھی کرتے رہنے نال حق بھی کھاتے، نہیں لا الہ الا اللہ پڑھنا عقیدہ درست رکھنا ہے، شرک نہیں کرنا۔ جب شرک نہیں کریں گے انشاءاللہ اللہ بیڑے پار کر دے گا۔ اللہ تو زور دعا ہے اللہ جب تک زندہ رکھے اسلام پہ زندہ رکھے اور جب موت آئے اللہ خاتمہ بالایمان پہ موت نصیب فرمائے۔ وَأَقُولُ قَوْلِي هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ وَلِسَائِرِ الْمُسْلِمِينَ۔